اور اس قوم نے کہ جس وقت اقرار کیتا کہ ابراہیم یہ سن نہیں سکتے تو آپ نے فرمایا کہ اللہ نو چھڈ کے تسی انہاں دی پوجا کر رہے ہو جڑے نہ نفع دے سکتے نہ نقصان دے سکتے ہیں، تو جڑے کچھ بھی نہیں کر سکتے. اور یہ بات بتاں دی ہو رہی ہے، یہ بات بتاں دی ہے، یہ بات ذہن وچ رکھنا. ابراہیم علیہ السلام نے فرمایا آپ نے ویکھیا جس وقت قوم تے بات واضح ہو گئی ہے، قوم نو کچھ سمجھ آ گئی ہے، اے سن نہیں سکتے، بول نہیں سکتے، نفع نہیں دے سکتے، نقصان نہیں کر سکتے، تو آپ نے فرمایا اُفِّل لَکُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ. آپ نے فرمایا افسوس ہے تواڈے تے اُفِّل لَکُمْ، تواڈے تے تحفے، افسوس ہے تواڈے تے وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، اور انہاں تے بھی افسوس ہے جنہاں دی تسی عبادت کر دے ہو، تواڈے تے بھی افسوس ہے جنہاں دی تسی عبادت کر رہے ہو انہاں تے بھی افسوس ہے. افلا تعقلون، اور آپ نے فرمایا کیا تسی عقل نہیں رکھ دے؟ اور تسی سمجھ بھی گئے ہو بول دے نہیں، یہ تانوں پتہ بھی ہے بول دے نہیں، تے پھر بھی انہاں دے اگے سر جھکائی جاندے ہو، تانوں عقل نہیں ہے گی. لیکن خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے. تے قوم دا رد عمل آنا شروع ہو گیا ہے. قوم جس وقت مبعوث ہو گئی، قوم دے کول کوئی جواب نہ رہا، تے قالوا حرقوه وانصروا آلیتکم ان کنتم فاعلین. انہوں نے کیا اینو جلا دیو، قوم نے کیا اس نو جلا دیو اور اپنے معبوداں دی مدد کرو. اگر تسی کچھ کرنا چاہتے ہو اینو جلا دیو تے اپنے خداواں دی مدد کرو، نالے خدا تے نالے انہاں دی مدد کرو. قوم دے کول جواب کوئی نہ رہ گیا، انہاں نے شاہی حکم آ گیا. نمرود نے اعلان کیتا ابراہیم علیہ السلام نے ایک کمرے دے اندر بند کر دیتا جائے. آپ نو 40 دن واسطے کمرے دے اندر بند کر دیتا گیا ہے. اعلان ہویا بہت بڑے پہاڑاں دے 2 پہاڑاں دی گود دے اندر ایک عمارت تیار کیتی گئی ہے، جس عمارت دی بلندی تاریخ دے اندر موجود ہے. 90 فٹ اچھی جندیاں دیواراں بنائیاں گئیاں تے پہاڑاں دی گود دے اندر، اور 60 فٹ لمبی چیخا تیار کیتی گئی ہے. ابراہیم علیہ السلام نو کمرے دے اندر بند کیتا گیا ہے. قوم نو اعلان کیتا کہ ابراہیم نو جلان دے واسطے لکڑیاں لے کے آؤ. ساری قوم لکڑیاں لے کے آ رہی ہے، چھوٹا بھی وڈا بھی، مرد بھی عورت بھی، بڈھا بھی جوان بھی، ساری قوم لکڑیاں لے کے آ رہی ہے. بلکہ ایک مائی نے منت منی اگر میرا فلاں کم ہو گیا میں لکڑیاں چگ کے لے آواں گی. اور جس وقت لکڑیاں جمع ہو گئی، اختصار نہ لفظ کرنا، لکڑیاں لگ پئیاں نے، سب جانوراں نے ابراہیم علیہ السلام دے لکڑیاں چیخا دیاں لکڑیاں لے آن واسطے انکار کیتا، سوائے ایک جانور تو جنوں خچر کہا جاندا ہے. میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خچر دے واسطے بد دعائیہ کلمات ارشاد فرمائے نے. فرمایا اس واسطے خچر بے اولاد ہے، ان دے وچوں اولاد نہیں ہوے گی. اور باقی سب جانوراں نے انکار کر دیتا، سب جانور بیٹھ کے کوئی لکڑیاں نہیں لے کے آیا. خچر نے لکڑیاں لے آندیاں، چیخا جس وقت بھری گئی وہ عمارت بھری گئی، انہوں پہ جلا دیتا گیا ہے. تو میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث کے اندر موجود ہے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تو حدیث پاک مروی ہے. ایک اور سیدہ عائشہ صدیقہ دے گھر گئی، ام المومنین دے گھر گئی، ویکھے آپ دے گھر دے اندر ایک آلہ ٹنگیا ہوا ہے، ایک سوٹی یا ایک آلہ نما چیز ٹنگی ہوئی ہے. عورت نے پوچھیا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سوال کیتا، اے آلہ کا رواز
واسطے ٹنگیا ہویا ہے. آپ نے فرمایا سی ان دے نال کوڑ کدلیاں نو مارنے آئے. انہاں پوچھیا کیوں مار دے ہو؟ فرمایا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جدو ابراہیم علیہ السلام واسطے چیخا جلائی گئی سی سارے جانور اس چیخا نو بجھان دے اندر اپنا کردار ادا کر رہے سن، لیکن کوڑ کدلی او نا مراد ہے جڑی چیخا نو تیز کرنے واسطے پھوکے مار دی سی. میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا انہوں پہلی ضرب وچ مارے گا انہوں بہتا ثواب ملے گا، جڑا دوسری ضرب وچ مارے گا ثواب کٹ جائے گا، جڑا تیسری ضرب وچ مارے گا ثواب اس تو کم ہو جائے گا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس آواز سے کوڑ کدلی نو مارن دا حکم دیتا ہے. ان دی پھوکا نال نہ بجنی سی نہ تیز ہونی سی. لیکن یوسف علیہ السلام نو خریدن واسطے مائی ایک کٹی لے کے آ گئی سی، ایک پیسہ لے کے آ گئی. لوگوں نے پوچھے تھے بڑے بڑے مالدار نے ایتھے لکھاں تے کروڑاں پتی نے تیری اٹی کی کرے گی؟ انہیں کہا بے شک مینوں پتا ہے اس اٹی دے نال یوسف علیہ السلام خریدے تے نہیں جان گے، پر قیامت والے دن میں یوسف علیہ السلام دے خریداراں دے اندر کھڑی تے ہو جاواں گی. اندے پھوکا دے نال نہ بجنی سی نہ تیز ہونی سی کوڑ کدلی دے پھوکاں دے نال، پر دشمن تے سجن دا پتہ تے لگ گیا نا. کئی اندر بہ کے دشمن ایویں اج کوڑ کدلیاں طرح پھوکے مار دے نے. سجن تے دشمن دا نو پرکھیا ہی جاندا ہے. چیخا تیار ہو گئی، جگ جلائی گئی، اور چیخا دی حرارت ان دی سختی تاریخ وچ موجود ہے. جس وقت وہ جلائی گئی اسے اگ نے شدت اختیار کی تھی، اس دے تو فضا دے وچوں بھی اگر کوئی پرندہ گزردا سی سڑ کے چیخا دے وچ آ جاندا سی. ہن ابراہیم علیہ السلام نو سٹن دا پروگرام بنایا گیا ہے تے ایک پہاڑ دے اوتے منجنیق تیار کیتی گئی جنوں گوپیا کہا جاندا ہے پنجابی دے اندر، اردو دے وچ اونوں منجنیق کہا جاندا ہے. پرانے لوگ جس وقت کوئی جوار بیجنی کوئی اس طرح دا فصل بیجنا تے وہ گوپیا بنا کے اندے وچ وٹا رکھ دے سن، کما کے سٹیا جاندا سی، وٹا دور تک چلا جاندا سی، اونوں منجنیق کہا جاندا ہے. منجنیق تیار کیتی گئی پہاڑ دے اوتے، اور اس منجنیق دے اندر ابراہیم علیہ السلام نو بٹھایا گیا ہے. اس منجنیق دے ذریعے ابراہیم علیہ السلام نو سٹن دیاں تیاریاں ہو رہی نے. بادشاہ نے نمرود نے کہا اے ابراہیم ویکھ رہے ہو اگ کنی سخت ہے، اگر ہن وی تسی ساڈے معبوداں تو مڑ جاؤ، اینوں برا بلا نہ کہو، ساڈے دین نو من لو، ساڈے دین تے ایمان لے آؤ، تسی بچ سکدے ہو. عقل نے بھی آ کے دروازہ کھڑکایا. ابراہیم جل جائے گا، سڑ جائے گا، اگ بڑی سخت ہے. لیکن عشق بھی آ گیا ہے دوسرے پاسے. عشق نے بھی آ کے کہا اے ابراہیم محبوبہ دی ٹاک دے اتے ادو ہی چڑھدا ہے جدو اگ دے وچوں سڑ کے آوے. تے شاعر نے اون دے ترجمانی کیتی ہے. آپ نے فرمایا اگ تے عشق او دوویں ایک برابر، پر عشق داتا ودیرا اگ بلے او ساڑے ککھ تے کانے تے عشق ساڑے تن میرا اگ بلے تے بجاوے پانی. دسو عشق دا دارو او کیڑا بلے شاہ اوے اتھے کچھ نہیں او سجدا تے جتھے عشق نے لا لیا او ڈیرا. سٹن دیاں تیاریاں ہو رہی نے. قوم
مشورے دے رہی ہے۔ ابراہیم اگ بڑی سخت ہے، عقل نے آ کے مشورہ دیتا ہے ابراہیم اگ بڑی سخت ہے، جل جائے گا، نام ختم ہو جائے گا۔ پر عشق نے آ کے کیا ابراہیم نام نکلنا ہی ادو میں جدو محبوب دی اگ دے وچ سڑے گا، جدو عشق دی اگ دے وچ سڑ کے آئے گا نام ادو ہی نکلے گا، لوکاں دے اندر تذکرہ ادو ہی ہوے گا۔ سٹیا گیا ہے جس وقت آپ نو سٹن دیاں تیاریاں ہو رہی نے، امام رازی رحمت اللہ علیہ نے آپ نے فرمایا ہے، اور تفسیر ضیاء القرآن دے اندر بات موجود ہے، جسٹس پیر کرم شاہ صاحب نے اپنی تفسیر دے اندر بھی اس بات نقل کیتا ہے، آسمان بھی رویا اور زمین و آسمان دے درمیان دے اندر جتنے بھی مخلوق کے پرند نے چرند نے سب روئے، اور فرشتے بھی رب العالمین دی بارگاہ دے اندر عرض کیتی مولا تیرا بندہ اج اگ دے اندر جا رہا ہے، تیری زمین تے ایکو بندہ ہے تیرا جڑا تیرا نام لین والا ہے، اج یہ بھی سڑ جائے گا، زمین تے کوئی بھی تیرا نام لین والا نہیں رہے گا، یا اللہ سانو اجازت دے اسیوں دی مدد کریے۔ رب العالمین نے فرمایا فرشتیوں جاؤ چلے جاؤ، تانوں اجازت ہے، اگر میرا بندہ تواڈے کولوں مدد لوے تے کرے آنا، اگر میرا بندہ میرے تے بھروسہ کرے تے پھر تسی کچھ نہیں کر سکتے۔ فرشتے آئے، بارش دا فرشتہ آیا کہ عرض کیتی ہے ابراہیم میں بارش تے میری ڈیوٹی ہے، میں بارش تے مقرر ہوں، میں جتھے رب العالمین دا حکم ہوئے اوتھے جا کے بارش برسا دینا وا، اگر حکم ہوئے میں بارش برسا دیا چیخا بجھ جائے۔ آپ نے فرمایا میرے واسطے میرا اللہ کافی ہے، فرمایا میرے واسطے میرا اللہ۔ ہوا دا فرشتہ آیا ہے، آپ نے اس نے بھی جواب دیتا میرے واسطے میرا اللہ کافی ہے۔ تے سید الملائکہ آ گئے، جبریل امین آئے، آگے سکیتی اے ابراہیم میں سید الملائکہ ہوں، میں فرشتیاں دا سردار ہوں، اگر کوئی حکم ہوئے میں آپ دی مدد کر سکاں۔ فرمایا جبریل کیا تینوں یقین نہیں ہے احکم الحاکمین میرے واسطے کافی ہے؟ فرمایا کیا میرا رب نہیں دیکھ رہا؟ جبریل علیہ السلام نے کیا پھر اپنے رب دی بارگاہ دے اندر دعا کرو۔ آپ نے فرمایا واہ ویلا ہوندے اگے کیتا جاندا جڑا جاندا نہ ہوئے، حال پکار ہوندے اگے کیتی جاندی جڑا ویکھدا نہ ہوئے، تے رب تے زمیناں دے تھلے بھی ویکھن والا ہے، رب تے آسماناں دے اوتے بھی جان دے میرا رب مینوں دیکھ نہیں رہا، میرے واسطے میرا رب کافی۔ اگر میرا رب میرا محبوب مینوں اگ دے اندر سڑن دے اندر راضی ہے تو پھر میں بھی راضی ہوں، میں بھی راضی ہوں۔ واپس مڑ گئے، آپ نو رسیاں دے نال بن دیتا گیا اور اگ دے اندر مجنیق دے نال سٹیا گیا، ادو مجنیق چلی، ادو رب العالمین نے جبریل نو حکم دیتا اے جبریل جلدی کل چلا جاؤں، ابراہیم علیہ السلام دے کول جاؤ، ادو رب العالمین نے اگروں حکم دیتا ہے قل یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، اے اگ ٹھنڈی ہو جاؤ، میرا نبی تیرے اندر تشریف لے آ رہا ہے، میرا بندہ آ رہا ہے، اے اگ ٹھنڈی ہو جاؤ، لیکن ایویں بھی ٹھنڈی نہ ہوویں تیری ٹھنڈک کرے میرے نبی نو تکلیف دے وے، سلامن فرمایا ٹھنڈی بھی ہوویں، آہستہ آہستہ ٹھنڈی ہوویں، سلامتی والی ٹھنڈی ہوویں۔ مولا علی کرم اللہ وجہ الکریم فرماندے نے سید دی تفسیر کر دیا ہویا، آپ فرماندے نے اگر اللہ تعالی اگ نو سلام منن دا حکم نہ دیندا، سلام من نہ فرماندا، اگ انی ٹھنڈی ہو جاندی، ابراہیم علیہ السلام ہوندی ٹھنڈک دے نال فوت ہو جاندے، اگ انی ٹھنڈی ہو جاندی، ٹھنڈک دے نال روح پرواز کر جاندی، لیکن اللہ نے فرمایا سلامن، ٹھنڈی بھی ہونا ہے پر آہستہ آہستہ، تیری ٹھنڈک بھی میرے محبوب نو تکلیف نہ دے وے، تیری ٹھنڈک بھی میرے نبی نو تکلیف۔ مولا علی کرم اللہ وجہ الکریم فرماندے نے وہ رسیاں جلیاں نے جنہاں دے نال آپ نو بنیا گیا سی،
وہ رسیاں سڑیاں نے، وہ کمیز سڑیا جڑا انہوں نے پوایا سی۔ ابراہیم علیہ السلام دا ایک بال بھی نہیں سڑیا۔ اور ایک فرشتہ آیا جڑا سائے تے مقرر ہے، فرشتے نے آ کے ابراہیم علیہ السلام نو چیخا دے اندر بٹھایا۔ تفسیر چاہتا ہے کہ ابراہیم علیہ السلام 40 دن اس چیخا دے اندر رہے نے، 40 دن۔ اور سائے دے فرشتے نو اللہ تعالیٰ نے ابراہیم علیہ السلام دی صورت دے اندر آپ دے کول بھیجے، انسانی شکل ہے۔ اختصار نال میں عرض کرنا، 40 دن بعد نمرود نے اپنے محل تے کھلو کے ویکھیا بھی میں ویکھاں ابراہیم علیہ السلام معاذ اللہ جل گئے ہون گے، ان تے نشان بھی ختم ہو گیا ہوئے گا۔ اپنے محل تے کھلو کے ویکھیا تے کی ویکھدا ہے؟ ابراہیم علیہ السلام باغ دے وچ بیٹھے نے، اور آپ دے کول ایک آدمی بھی بیٹھا ہے۔ انہیں اچھی آواز نال آواز دیتی، بلند آواز کر کے، ابراہیم پاسے پاسے اگ بل رہی سی، کہنے لگے اگ دے وچوں نکل سکتے ہو؟ آپ نے فرمایا بالکل نکل سکنا۔ انہیں سوچیا بھی درمیان اگ نہیں لگی ہونی، پاسے پاسے اگ بلدی پئی، جو نکلن گے سڑ جان گے۔ ابراہیم علیہ السلام نو کہنے لگا پھر نکلے آؤ۔ ابراہیم علیہ السلام اٹھے، خراما خراما چیخا دے وچوں باہر آ گئے۔ جدو باہر آئے، نمرود نے پوچھا تواڈے کول ایک بندہ بیٹھا سی، وہ کون سی؟ آپ نے فرمایا اللہ نے فرشتہ بھیجیا سی میرا دل بہلان واسطے۔ جڑا اللہ تے توکل کر لوے کلا بھی ہوئے تے اللہ کلا نہیں رہن دیندا۔